سجنو تے مترو، خیر نال وسو تے کھڑ کھڑ ہسو۔ تسی ویکھ رہے جی جاگ پنجابی چینل تے میں آں تہاڈا مزبان شبیر جی۔ انگ رنگ چج دی گل لے کے تہاڈی سیوا دے وچ حاضر آں۔ تے مترو، بڑی خوشی دی گل اے کہ تہانوں ساڈا جیہڑا پچھلے ایپیسوڈ نیں اوہ بڑے پسند آئے نیں اور تسی اوہناں تے اپنی گل وی کیتی اے۔ جیہڑا تسی اج جو میں تہاڈے اوس سوال تے گل کراں گا جیہڑا تسی بہت گنتی دے وچ جیہڑا ہے اوہ پچھیا ہے کہ تسی کہہ رہے ہو کہ پنجابی زبان جیہڑی ہے ایہہ اپنا کامنائز کردی ہے، عام کر دیندی بندیاں نوں، اور ایہہ اونچ نیچ جیہڑی ہے، اوس دی جیہڑی ونڈ ہے، اوس نوں جیہڑا ہے، اوس دے وچ جیہڑا ہے ایہہ نہیں جاندی۔ تے کیا ایہدے وچ جیہڑا لوکاں نوں جیہڑا عزت احترام دے نال جیہڑا بلانا کوئی منع ہے؟ نہیں ویرو، ایسی کوئی گل نہیں ہے۔ پنجابی جیہڑی بولی ہے، اوہ بندے دی جیہڑی عزت ہے، اوس دی جیہڑی آدر ہے، اوس دا پورا پورا پربند ہے اس دے وچ۔ پنجابی دے وچ اسی عام طور تے جدوں بندے نوں بلانے آں تے اسی جی کر کے بلانے آں۔ مثلاً اسی کہنے آں رانا جی، اسی کہنے آں بٹ جی، ٹھیک ہے جی۔ اسے طرح اسی کہنے آں منا جی، ماجھا جی۔ جی جیہڑا ہے ایہہ، اس نوں روح وی کہیا جاندا ہے، اس نوں من وی کہیا جاندا ہے۔ یعنی کہ جس ویلے تسی جی کہندے ہو، ایہدا مطلب ہیگا کہ تسی منوں اوس بندے نوں جیہڑا ہے من رہے ہو، منوں اوس دی عزت جیہڑی ہے اوہ کر رہے ہو۔ صاحب جیہڑا اکھر ہے، صاحب، ایہہ ہے چودھراہٹ دا، ایہہ ہے حکمرانی دا، کیونکہ ایہہ ایتھے لوکاں نے حکمراناں نوں صاحب کہیا ہے۔ عام لوکائی جیہڑی ہے اوہ آپس وچ جدوں بول چال کردی سی تے صاحب اک دوجے نوں صاحب نہیں سی کہندی، بلکہ جی کہندی سی۔ جس ویلے ایہہ جیہڑی پنجابی سماج ہے، ایہہ اپنے طور تے جیہڑا ہے، ایہہ اپنا اگے ودھ رہیا سی، لوک آپس دے وچ جس ویلے ملدے ملاندے سن تے دوسرے نوں جی کر کے بلاندے سن۔ اور جدوں کوئی کسے نوں آواز ماردا سی، او منیا، تے اوہ اگوں ہیلو ہیلو نہیں سی کہندا یا اوئے اوئے نہیں سی کہندا، بلکہ اوہ کہندا سی جی جی۔ تو اج وی اسی اگر ہیلو ہیلو دی جگہ تے جی جی دی ورتوں کریے تے ایہہ زیادہ بہتر ہے، ایہہ ساڈے سماج دے وچ ایہدی سمجھ وی زیادہ ہے۔ ہیلو دا جیہڑا مطلب ہے، ارے تے اوہی ہے۔ تسی اگر جا کے ڈکشنریاں دیکھو تے اوہدے وچ تہانوں ایہدا مطلب، لیکن چونکہ ایہہ اکھر باہروں آیا ہے، اس لئی اسی اس نوں بڑا سمجھنے آں کہ شاید ایہدے اندر کوئی بڑی وڈیائی ہے۔ وڈیائی ایہدے وچ کوئی نہیں ہے۔ جو جی جی دے اندر معاملہ ہے، اوہ ہیلو ہیلو دے اندر جیہڑا ہے، اوہ معاملہ نہیں ہے۔ تو جس ویلے تسی جی کہندے ہو، مثلاً ماں اپنے پتر نوں بلاندی ہے تے اگوں پتر جی کر کے جیہڑا نا اوہدا جیہڑا نا جواب دیندا ہے۔ اچھا، اسے طرح جیہڑا مسئلہ ایتھے آندا نا زیادہ، اوہ ایہہ آندا ہے کہ تسی جناب مہراج جی نوں ماجھا کیوں کہندے ہو؟ اور لیکن اسی کہنے آں کہ اسی ماجھا جی کہنے آں۔ ہن جیہڑا ماجھا ہے، ایہہ ساڈی رہتل دا اکھر ہے۔ مہراج دین ساڈی رہتل دا اکھر نہیں، ساڈی بولی دا اکھر نہیں ہیگا، بلکہ ایہہ جیہڑا ماجھا ہے، ایہہ ساڈی بولی دا جیہڑا اکھر ہے۔ ماجھا جیہڑا ہے، ایہہ کہندے نیں درمیانی نوں، وچکارلے نوں، جس طرح ساڈا ماجھے دا علاقہ ہے۔ سو ماجھا جیہڑا ہے، ایہہ اسی ایہدے نال جی جوڑنے آں۔ ہن مہراج دین جی تسی کہو تے بڑا آکورڈ جیہا لگدا۔ ماجھا جی کہو گے تے اوہ سوہنا لگے گا۔ ایہدا مطلب ہیگا کہ ایہہ اسے ہی دھرتی دے دو اکھر نیں جنہاں دی آپس دے وچ اک سانجھ ہے، اور اوہناں دی ایہہ سانجھ جیہڑی ہے، ایہہ ساڈے بول دے وچ، ساڈے بولار دے وچ سانوں وکھالی دیندی ہے، اور اس دا اثر جیہڑا ہے، اوہ سانوں جیہڑا ہے، اوہ وکھالی دیندا ہے۔ تو ایہہ ہن کسے نوں صاحب کہنا جیہڑا ہیگا، اوہ اوہدی عزت نہیں کرنا ہیگا، بلکہ اوس دی وڈیائی نوں مننا ہے اور اوہدے سامنے اپنے آپ دی نرادری ہے۔ یعنی کہ اوہنوں تسی وڈیا رہے ہو اور اپنے آپ نوں جیہڑا نا تسی گھٹا رہے ہو۔ لیکن اگر تسی اوہناں نوں کہو، جی کر کے بلاؤ گے تے اوہ فیر جیہڑی ہے نا تہاڈی، اوہ وی تہانوں جیہڑا ہے اوہ جی کر کے ہی جیہڑا ہے اوہ بلاندا ہے۔ ساڈی جیہڑی رہتل ہے اوہدے وچ جتھے کہنا جی اوتھے لینا کی، ایہہ کتھوں نکلیا ہے؟ تو جی جیہڑا ہے ایہہ اپنے آپ نوں جیہڑا ہے اوہ دوسرے دے جیہڑا ہے نا، دوسرے دے نال جڑ جانا ہے، دوسرے دے نال تعلق بنانا ہے۔ تو جس ویلے ایہہ تعلق بن جاندا ہے تے فیر اوہ پنجابی رہتل کہندی کہ اوتھوں لینا کی؟ لین توں مراد ایہہ نہیں ہیگا کہ جیہڑے تسی معاملے کر رہے ہو نہیں ہونے۔ لین توں مراد ہیگا کہ جیہڑا تسی ناجائز کم لیندے ہو، اوہ جیہڑا ناجائز کم ہے، اوہ فیر اوتھے نہیں لینا جتھے جی ہے، جتھے ایہہ جی تسی لا لیا ہے، جتھوں تسی منوں جس دے نال ہو۔ اور اک انسان ہون دے ناطے دوسرے انسان دے نال جیہڑی جڑت پیدا کردے او، فیر اوہدا تقاضا ایہہ وے کہ اوس دے نال جیہڑا معاملہ ہووے، اوہ بالکل سدھا ساواں ہووے، اوہدے چ کوئی ہیرا پھیری نہ ہووے، اوہدے چ کوئی وادھا گھاٹا جیہڑا ہے اوہ نہ ہووے۔ تو اسیں جیہڑی گل چھیڑی سی کہ ایہہ عموماً عام کر کے جیہڑا ہے پروپیگنڈا کیتا جاندا ہے کہ جی پنجابی جیہڑی ہے، ایہہ جیہڑی ہے آدر نہیں کردی۔ پنجابی جیہڑی ہے اوہ کسے اک دا آدر نہیں کردی، بلکہ اوہ سب دا آدر کردی ہے۔ اوہ جدوں وی کسے بندے نوں بلائے گی، اوہ اوہنوں جی کر کے بلائے گی۔ لیکن اگر اوہ کہوے سر جی، تو سر جی جیہڑا ہے، ایہہ اک وکھرا ہے، سماج دے وچ اوہدا اپنا اک سٹیٹس ہے۔ ایہدا مطلب ایہہ ہے کہ اوہ اک عام آدمی نہیں ہے، اوہ عام آدمیاں توں کوئی ہٹ کے جیہڑا ہے، اوہ جیہڑا ہے اوہ چیز ہے۔ لیکن جس ویلے تسیں اوس نوں کہندے او چھیدا جی، اوس نوں کہندے او پپو جی، تو معاملہ جیہڑا ہے فیر اوہ بالکل سدھا ساواں جیہڑا ہے اوہ ہو جاندا ہے۔ اوتھے فیر بندہ آ کھلوندا ہے، اوتھے سٹیٹس جیہڑا ہے اوہ نہیں کردا۔ سو تسیں بھاویں جنا مرضی جیہڑا بحث کر لو، ایہہ گل ایتھے ہی مکدی ہے کہ اسیں جیہڑے سارے ہاں، اسیں بائیولوجیکل جیہڑا ہے طور تے وی نہیں، بلکہ اک سماجی جی ہون دے ناطے اسیں سارے بندے ہاں۔ تو لہٰذا ساڈا ساریاں دا اک دوجے دی عزت کرنا جیہڑا ہے اور اوہناں نوں جیہڑی عزت دینا جیہڑا ہے، اوہ ساڈا اک دوجے دا حق وی ہے تے فرض وی ہے۔ لیکن ایہہ فرض جیہڑا ہے، ایہہ شروع ہوندا ہے بول چال توں، کہ جدوں اسیں بول چال دے وچ ہی اوہ حق دبا لینے ہاں، کسے نوں وڈا کر دینے ہاں، کسے نوں چھوٹا کر دینے ہاں، تے فیر اوہ معاملات دے وچ اوہ حق نہیں ملدا۔ جدوں بولی دے وچ سانوں اوہ حق نہیں ملدا پیا، تے معاملات دے وچ اوہ کتھوں ملے گا؟ بولی دے وچ جیہڑا ہے میں تہانوں جی نہیں مندا پیا، بولی دے وچ جیہڑا ہے میں جیہڑا دوسرے نوں ہینا سمجھنا پیا واں، اوئے کر کے بلا رہیا واں، تے اوہدے وچ میں تہانوں کس طرح جیہڑا نا اوہ، جدوں معاملہ کوئی ہوئے گا، اوہدے وچ جیہڑا ہے تہانوں نیاں دیاں گا، تہانوں برابری دیاں گا، تہانوں حق دیاں گا؟ بالکل نہیں ہو سکدا۔ چیزاں جیہڑیاں نیں اوہ اپنے چالیاں دے نال نظر آندیاں نیں۔ سو بولی جیہڑی ہے، ایہہ نری ایس طرح بولی نہیں ہوندی، ایہہ پوری اک شعور ہوندا ہے اوہدے وچ۔ اوس دی جیہڑی حرکت ہے بولی دی، اوہ بالکل دس دیندی ہے کہ ایہہ بندہ جیہڑا ہے، ایہہ کی کہنا چاہ رہیا۔ اوہ بندے دے گل کرن دا انداز، اوہدے بولن دا انداز جیہڑا ہے، اوہ ایس دی دس پا دیندا ہے کہ ایہہ گل جیہڑی ہے، ایس نے کتھوں کیتی ہے۔ سو ایہہ کہنا کہ ایہہ ماجا جی جیہڑا ہے، ایہہ کوئی بدتمیزی ہے، بالکل بدتمیزی نہیں ہے، بلکہ ایہہ ساڈے جیہڑے نیں، بولی دے جیہڑے نیں ایہہ ناں نیں، اور اسیں جیہڑا سانوں ایہہ ناں رکھدے ہوئے جیہڑا نا کوئی اپنے آپ نوں جیہڑا نا اوہ ہینا نہیں سمجھنا چاہیدا یا احساسِ کمتری جیہڑی ہے اوہدا سانوں شکار جیہڑا ہے اوہ نہیں ہونا چاہیدا۔ ایہہ جیہڑے اسیں ناں رکھ رہے ہاں، ایہہ ساڈے ایتھوں دے اپنے ناں نہیں، ایہہ باہروں جیہڑیاں بولیاں ساڈے اتے آئیاں نیں، اوہناں دے تت دے وچ ایہہ جیہڑا ناں ہے نا، ایہہ ساڈے ہوئے نیں۔ لیکن ایہہ پنجابی جیہڑی رہتل ہے، ایس دی اینی پکڑ ہے کہ تمام تر جبر دے باوجود ایہہ کسے نہ کسے طریقے دے نال ساڈی حیاتی دے نال جڑی ہے۔ تے جے سانوں حیاتی دی کوئی سمجھ آ گئی ہے، سانوں کوئی علم آ گیا ہے، کوئی شعور آ گیا ہے، تے سانوں شعوری طور تے اس نوں اگے ودھانا چاہیدا ہے۔ مثلاً کہ ایہہ اک چلدا ہویا، ایہنوں نہیں کہنا جی بس جی چل رہیا، نہیں، بلکہ ایہنوں اک پرچار دی شکل دے وچ جیہڑا ہے سانوں سماج دے وچ اس نوں لے کے چلنا چاہیدا ہے۔ جیہڑا ساڈا نواں آن والا پوچ ہے، پہلا کم تے سانوں ایہہ کرنا چاہیدا ہے کہ اج توں بعد ساڈے وڈکیاں نے تے ساڈے جیہڑے ناں رکھ تے، ایہہ ہن ایہدی بہت ساری ڈاکومنٹیشن جیہڑی ہے ایہناں ناواں دے وچ ہو چکی ہے۔ لیکن ساڈا ایہہ فرض بندا ہے ہن کہ اسیں جیہڑے اپنے بالاں دے جیہڑے ناں نیں، اوہ اپنی جیہڑی رہتل ہے، اپنی جیہڑی بولی ہے، اوس دے چوکھٹے دے وچ جا کے جیہڑا ہے اوہ رکھیے اور فیر اوس نوں اوس دے مطابق جیہڑا ہے اوہ اگے ٹوریے، آپ وی کریے اور ہوراں نوں وی اس دے بارے جیہڑا نا پرچاریے۔ تسیں دیکھنا کہ جس ویلے تسیں ایہہ معاملہ شروع کرو گے، ایویں تھوڑی کو دیر لئی جیہڑا ہے اوہ تہاڈی گل جیہڑی ہے، ہو سکدا اوس نوں مذاق وی بنا لیا جائے اور اوس دی مزاحمت وی ہوئے گی، لیکن تھوڑے ہی دیر بعد جیہڑا ہے اوس دی مانتا جیہڑی ہے اوہ شروع ہو جائے گی، کیونکہ تسیں کوئی غلط گل نہیں کر رہے، تسیں اک سچ بول رہے ہو، تسیں اپنے آپ دے نال جڑ رہے ہو۔ جس ویلے اپنے آپ دے نال بندہ جڑدا ہے، اپنی بھوئیں دے نال جڑدا ہے، اپنی رہتل دے نال جڑدا ہے، تو گل وی اسیں اوہ کر رہے ہاں جیہڑی بندے نوں بندے دے نال جوڑن دی ہے۔ جی جیہڑی ہے اوہ بندے نوں بندے دے نال جوڑدی ہے۔ صاحب بندے نوں بندے دے نال نہیں جوڑدا، بلکہ اوہ بندے نوں بندے دے نالوں نکھیڑدا ہے۔ تو جتھے بندہ بندے دے نال جڑدا ہے، اوتھے سکھ ہوندا ہے، اوتھے شانتی ہوندی ہے، اوتھے امن ہوندا ہے، اوتھے جنت ہوندی ہے۔ سو اسیں جیہڑا ہے، جدوں ساڈی زبان دے وچ اک شانتی موجود ہے، اک امن موجود ہے اور دوسرے دا آدر جیہڑا ہے اوہ موجود ہے، تے فیر اسیں ایویں ای اڈیاں چک چک کے تے منہ چک چک کے دوسریاں بولیاں دے ول جیہڑا ہے اوہ کیوں منہ ماردے پھریے تے آپ مہارے جیہڑا ہے اوہ دکھ جیہڑے نیں اوہ سہیڑدے رہیے۔ بہت سارے ناں ایسے نیں جنہاں دے سانوں معنی وی نہیں آؤندے، لیکن اسیں جیہڑا ہے اوہ بڑے چبڑ چبڑ کر کے اوہناں نوں جیہڑا ہے اوہ بولنے آں۔ تے جے کوئی مطلب پچھ بیٹھے تے سانوں اس دا آؤندا کوئی نہیں۔ اس لئی میرے ویرو، میرے سجنو، میرے بیلیو، تہاڈے اگے بینتی ہے کہ اس گل نوں تسیں ہولا نہ لوو، بلکہ اس گل نوں اپنی اک ذمہ داری سمجھ کے، اور ایہہ کم ایسا ہے کہ جیہڑا تسیں جتھے مرضی بیٹھ کے کر سکدے ہو، ایہدے واسطے گھر بار چھڈن دی یا ٹائم وکھرا لین دی لوڑ نہیں ہے۔ تسیں اپنے دفتر بیٹھے ہو، اوتھے گل کر سکدے ہو، کسے مجلس چ بیٹھے ہو، اوتھے گل کر سکدے ہو، گھر بیٹھے ہو، اوتھے گل کر سکدے ہو، سفر چ ہیگے، اوتھے گل کر سکدے ہو۔ گل کرنی ہے میرے ویر تساں، لیکن تہاڈی ایہہ گل جیہڑی ہے، ایہہ تہاڈی جیہڑی سانجھی جیہڑی زندگی ہے، اوہدے وچ بڑا اک جیہڑا نا سکھال لے کے آئے گی، بڑا سدھار لے کے آئے گی۔ کچھ عرصے دے بعد تسیں جیہڑا نا اس سدھار نوں، اس نوں سکھال نوں محسوس وی کر لوو گے۔ مینوں آس ہے کہ تسیں اس گل بات دے وچ اپنا حصہ جیہڑا ہے اوہ کمنٹس دی شکل دے وچ پاؤندے رہو گے۔ اس دے نال نال تہاڈے اگے بینتی ہے کہ تسیں اس نوں زیادہ توں زیادہ شیئر کرو اور جیہڑا گھنٹی دا بٹن ہے اوہ دبانا نہ بھلنا۔ تے اگلے ستوارے فیر تہاڈی سیوا دے وچ چج دی گل لے کے حاضر ہوواں گا۔ اس ویلے تیک لئی آگیا دیو، کل دا بھلا تے کل دی خیر۔